الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسول اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول رہی دو جگ دے وچ قائم رسالت کملی والے دی رہی دو جگ دے وچ قائم رسالت کملی والے دی خدا دی اطاعت ہے اطاعت کملی والے دی کٹن راتا مسلے تے کھلوتے پیر سج جاول کٹن راتا مسلے تے کھلوتے پیر سج جاول عبادت نو وی چمکا گئی عبادت کملی والے دی عبادت نو وی چمکا گئی عبادت کملی والے دی رہی دو جگ دے وچ قائم رسالت کملی والے دی تیرے در بار عالی وچ میرے اللہ میرے مولا میرے پروردگار میرے حاجت روا میرے مشکل کشا علم الغیب دے خزانے جانن والے لوکاں نو رزق دین والے تیرے در بار عالی وچ تیرا منظور اے گل یاد ہے کرا دے خواب وچ مولا زیارت کملی والے کرا دے خواب وچ مولا زیارت کملی والے دی رہی دو جگ دے وچ قائم رسالت کملی والے دی مختصر حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے ہے جو پوری کائنات دا خالق مالک حاجت روا مشکل کشائے
جو ساری کائنات دا سلسلہ چلاؤن والا ہے، جو سوچن واسطے دماغ دین والا ہے، ویکھن واسطے اکھ دین والا ہے، بولن واسطے زبان دین والا ہے، چلن واسطے پیر دین والا ہے، کم کرن واسطے ہاتھ دین والا ہے، زمین سیرگاہ بنا دین والا ہے، آسمان چھت بنا دین والا ہے، جو سورج نو گرمان والا ہے، چن نو چمکان والا ہے، ستاریاں نو چمکان والا ہے، جو عزت دین والا ہے، شہرت دین والا ہے، اولاداں دین والا ہے، جناب ہر ساری کائنات دا سلسلہ چلان والا ہے اس رب العالمین واسطے۔ اور درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے، جتھے میرے نبی دا نام ہے درود پڑھیا کرو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ جیڑا بندہ میرے نبی دا نام سن کے درود نہیں پڑھدا وہ بندہ بخیل ہے تے بخیل جنت وچ نہیں جائے گا۔ جیڑا میرے محبوب تے ایک واری درود پڑھدا ہے اللہ 10 نیکیاں دے دیندا ہے، 10 گناہ معاف کر دیندا ہے، 10 درجات بلند کر دیندا ہے۔ اور جیڑا میرے محبوب تے روزانہ 10 واری درود پڑھے اللہ 100 نیکیاں دے دیندا ہے، 100 گناہ معاف کر دیندا ہے، 100 درجات بلند کر دیندا ہے۔ اور جیڑا 100 واری پڑھے 1000 نیکیاں، 1000 گناہ معاف، 1000 درجات بلند۔ اور جیڑا 1000 واری پڑھے 1,00,000 نیکیاں، 1,00,000 گناہ معاف، 1,00,000 درجات بلند۔ اور جڑا بغیر حساب کتاب دے میرے نبی تے درود پڑھدا رہا صلی اللہ علیہ وآلہ وسلم، پڑھدا رہا، حرام تو بچدا رہا، غیبت تو بچدا رہا، ملاوٹ تو بچدا رہا، بے ایمانی تو بچدا رہا، جھوٹ تو بچدا رہا، حسد تو بچدا رہا، کینے تو بچدا رہا، بغض تو بچدا رہا، گوانڈیاں نال پیار کردا رہا، برادری نال محبت کردا رہا، سچ بولدا رہا، نمازاں دی پابندی کردا رہا، قرآن دی تلاوت کردا رہا، درود پڑھدیاں ادھروں اینو موت آئے گی، ادھروں جنت الاٹ ہو جائے گی۔ اور درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے، جو پوری کائنات دا رہبر بن کے آیا ہے، رہنما بن کے آیا ہے، پوری کائنات نالو آلہ بن کے آیا ہے، پوری کائنات نالو عرفہ بن کے آیا ہے، پوری کائنات نالو حسین بن کے آیا ہے، امت دے واسطے ہرس لے کے آیا ہے، امت دے واسطے پیار لے کے آیا ہے، تینوں اور مینوں جہنم تو بچان واسطے آیا ہے، جنت نو لجان واسطے آیا ہے، برائی دا رستہ چھڈان واسطے آیا ہے، نیکی دا رستہ وکھان واسطے آیا ہے، بیگانیاں نو اپنا بنان واسطے آیا ہے، لڑیاں نو منان واسطے آیا ہے، جو دین آلہ لے کے آیا ہے، قرآن آلہ لے کے آیا ہے، سیرت آلہ لے کے آیا ہے، گھرانہ آلہ لے کے آیا ہے، صحابہ آلہ لے کے آیا ہے، دعوت آلہ لے کے آیا ہے، معیار آلہ لے کے آیا ہے، کردار آلہ لے کے آیا ہے، جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے۔ اس پنڈ دے زندہ دل نوجوانوں، بلکہ اس شہر دے زندہ دل نوجوانوں، میری دلی دعا ہے اللہ رب العالمین جس بچے دی خوشی دی اندر ایک پروگرام رکھیا گیا ہے، اللہ اس گھرانے دے وچوں دوواں گھراں جڑے آپس دے اندر ملے نے، اللہ انہاں دوواں گھراں تے رحمتاں دے نزول فرما دے۔ جس بیٹے دی خوشی دی اندر یہ محفل رکھی گئی ہے، اللہ اس بیٹے نو نیک صالح بیٹے عطا فرمائے۔ میں جو چند دیتا اللہ دے قرآن وچوں تواڈے سامنے تلاوت کیتی ہیں، انشاءاللہ تعالی انہاں دا ترجمہ ہوئے گا، میری حمد و نعت بھی ہوئے گی تے قرآن حدیث دا ترجمہ ہوئے گا، میرا شعر بھی ہوئے گا انشاءاللہ تعالی۔ کوئی اسلام دے دائرے چو، دین دے دائرے چو باہر نکل کے کوئی گفتگو نہیں کرانگا۔ اس منبر تو آواز آئے یا رب دے قرآن دی آوے یا کملی والے مصطفیٰ دے فرمان دیا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرا عقیدہ نوٹ کرو، قرآن لے ہو میں سرت رکھ کے کہہ دینا، اللہ دا ولی ہوئے ان دی جتی دی خاک میری اکھی دا سرمہ ہے۔ جیڑا اللہ دے ولی نو نہیں بندہ وہ بندہ شیطان ہے، تے جیڑا آکھے سونے نبی نو وڈے بھرا جی نہ سمجھو اس کوڑے بے ایمان نو گولی مار دیو، جیڑا آکھے میرے نبی نو وڈے بھرا جی نہ سمجھو صلی اللہ علیہ وآلہ وسلم۔
میرا نبی تے او نبی ہے صلی اللہ علیہ وآلہ وسلم آسمانہ بننے انگل مبارک اٹھائے چند دو ٹکڑے ہو جائے چہرہ مبارک اٹھائے اللہ قبلہ تبدیل کر دے وے لوٹے چو اتبار کڈے پانچ چشمے جاری ہو جان گو نو کلمہ پڑھائے گو کلمہ پڑھنا شروع کر دے وے میرا نبی درختان دے کولوں گزرے درخت چوکے سلام کرن میرا نبی درخت نو بلائے درخت میرے محبوب دے قریب آ جائے لوگوں تیرے میرے پسینے دے اندر بدبو ہی بدبو ہے میرے آقا دے پسینے دے اندر خوشبو ہی خوشبو ہے اوروں سے کہا تم نے اوروں سے سنا تم نے کچھ ہم سے کہا ہوتا کچھ ہم سے سنا ہوتا لب تو سی لوگے میری تمنا کہ اے رقیب مگر وہ آنسو جو آنکھوں سے چھلک آئیں گے ان کا کیا کرو گے حق بات کا اعلان سرے دار کریں گے ہے یہ جرم تو یہ جرم 100 بار کریں گے اور سنیے میرا نبی تے او نبی ہے صلی اللہ علیہ وسلم ہنیری رات دے اندر حضرت قتادہ نو ڈینگی چھڑی کھجور دی سکی پکڑا دے وے 10 گز اگاں روشنی 10 گز پیچھے روشنی میرا نبی تے او نبی ہے تیرے میرے پسینے دے اندر بدبو ہی بدبو ہے میرے آقا دے پسینے دے اندر خوشبو ہی خوشبو ہے تیرے میرے لب دے اندر وبا ہی وبا ہے میرے مدنی دے لب دے اندر شفا ہی شفا ہے محبوب دا لب کوڑے کھوج پہ جائے کوڑا کھو مٹھا ہو جائے جابر دی آندھی چ پہ جائے 1400 صحابی کھا جان حضرت قتادہ دی ٹوٹی لت تے لگے لت ٹھیک ہو جائے اکھ دے ڈیلے تے لگے اکھ ٹھیک ہو جائے کرولی بھر کے پانی دی بیمار نو پلا دے وے بیمار ٹھیک ہو جائے حضرت ابو بکر دی اڈی تے لگے لب مبارک درد ٹھیک ہو جائے حضرت علی دی آنکھاں تے لگے درد ٹھیک ہو جائے اتنی شان والا میرا نبی دراصل عقیدے دیاں گندیاں نے گلاں سمجھیاں نہیں قرآن دیاں سارا قرآن میرے نبی دی سیرت بیان کر رہا ہے سارا قرآن میرے نبی دی عظمت بیان کر رہا ہے سارا قرآن میرے نبی دا خلق بیان کر رہا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم میں مبارکباد دینا انہاں گھر والیاں نو جنہاں نے اپنے بیٹے دی خوشی دی اندر پروگرام رکھے ہیں اور میرا دل کردا ہے کہ تانوں ایسی ایسی حمد و نعت سناواں تہاڈا انشاءاللہ دل دماغ انشاءاللہ ترو تازہ ہو جائے گا انشاءاللہ تسی اندرلے سپیکراں تے سار لے کے سن منگایا ہوندا مینوں بولن دا سواد ہوندا تانوں سنن دا سواد ہوندا کیوں جی انشاءاللہ نیکسٹ ٹائم جدوں بھی کوئی پروگرام ہویا سون دا ایسے انتظام کران گے انشاءاللہ سنیے اتلے سپیکر چل دے پہنے ایسا نہ دے اتلے سپیکر چلا دیو یہ صرف نہ تے کوئی پابندی نہیں ٹھیک ہے نا اللہ تہاڈی زندگی کرے اللہ صحت دے وے تے میں عرض کیتی ہے وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر وار کہتے او دیاں باتاں لکھیاں نے کہہ دے ہو ایک باری پھر کہہ دے ہو اللہ دے بندے ہو میں فرقہ وریت تو پاک ہاں انشاءاللہ تعالی وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر وار کہتے او دیاں باتاں میرے نال مل کے پڑھ لو صبح دی نماز پڑھے زور دی پڑھے عصر دی پڑھے مغرب دی پڑھے عشاء دی پڑھے تینوں کوئی بندہ مل جائے میرے نبی دی گل کرے انہوں کہہ دیویں وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر وار کہتے او دیاں باتاں لکھیاں نے ہر وار کہتے او دیاں باتاں لکھیاں نے جنہ ویر کمائے نال محمد دے جنہ ویر کمائے نال محمد دے او نبیاں وی نال اوقاتاں لکھیاں نے ہر وار کہتے او دیاں باتاں لکھیاں نے 15واں پارا پڑھ کے یارا ویکھتے سی سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي
بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ 15واں پارا پڑھ کے یارا ویکھتے سہی، 15واں پارا پڑھ کے یارا ویکھتے سہی، ساریاں سیراں تے ملاقاتاں لکھیاں نے، ہر ویر کہتے اوہ دیاں باتاں لکھیاں لے، ہر ویر کہتے اوہ دیاں باتاں لکھیاں لے، ویچ قرآن نبی دیاں ناتاں۔ یا اللہ جڑا میرے نال مل کے پڑھے ایسے سال مکے مدینے لے جائیں، جڑا نہ پڑھے لورو واپس کر لویں، ویچ قرآن نبی دیاں ناتاں۔ اے شہر والیاں نو پتہ لگ جائے نبی دا غلام آئے، اہل بیت دے منن والا آئے، صحابہ نال پیار کرن والا آئے، ویچ قرآن نبی دیاں ناتاں۔ ہر ویر کہتے او دیاں باتاں لکھیاں لے، ہر ویر کہتے او دیاں باتاں لکھیاں لے، ویچ قرآن نبی دیاں ناتاں لکھیاں نے، ہر ویر کہتے او دیاں باتاں لکھیاں لے، ہر ویر کہتے او دیاں باتاں لکھیاں لے، اس دی زلف نو رب نے ہے واللیل کیا، اس دی زلف نو رب نے ہے واللیل کیا، کیویں ہوندیاں کالیاں راتاں لکھیاں نے، ہر ویر کہتے او دیاں باتاں، ہر ویر کہتے او دیاں باتاں لکھیاں لے، ویچ قرآن نبی دیاں ناتاں۔ جنہ دا یقین ہے او بولن، جنہ دا نہیں نہ بولن، ویچ قرآن نبی دیاں ناتاں لکھیاں نے، ہر ویر کہتے او دیاں باتاں لکھیاں لے، جنہ عمل کمائے نبی دی سنت تے، جنہ عمل کمائے نبی دی سنت تے، اونا دیاں وی نال شفاعتاں لکھیاں نے، ہر ویر کہتے او دیاں باتاں لکھیاں لے، ہر ویر کہتے او دیاں باتاں لکھیاں لے، ویچ قرآن نبی دیاں ناتاں لکھیاں نے، ہر ویر کہتے او دیاں باتاں لکھیاں لے، سب تن نال مینوں یار محبت ہے، سب تن نال صحابہ نال وی اہل بیت نال وی، سب تن نال مینوں یار محبت ہے، سب تن نال مینوں یار محبت ہے، میرے قلم نے ساریاں ذاتاں لکھیاں نے، ہر ویر کہتے او دیاں باتاں۔ اتنی شان والا نبی، اتنے ہاں جی ہاں، سب تن نال مینوں یار محبت ہے، اہل بیت نال مینوں محبت ہے، صحابہ نال مینوں یار محبت ہے، میرے قلم نے ساریاں ذاتاں لکھیاں نے، ہر ویر کہتے او دیاں باتاں۔ اتنی شان والا میرا نبی، اتنے مقام والا میرا نبی۔ اللہ دا قرآن محبت والا ہے کہ نہیں؟ جس محبوب تے نازل ہویا نبی محبت والا ہے کہ نہیں؟ قرآن بھی محبت والا، جس محبوب تے نازل ہویا محبوب بھی محبت والا۔ انہاں مولویہ نفرت کتھوں لئی؟
کیوں لئیے؟ وجہ نفرت دا سودا ابو جال دی دکان تے، محبت دا سودا اہل بیت دے گھرانے کول، محبت دا سودا صحابہ کول۔ ہن سنو، ہن مولوی جیڑا ہے نا نفرت دا سودا خریدا ہے ابو جال دی دکان تو تے وچدا ہے مصلی رسول تے، وچدا ہے ممبر رسول تے۔ میری ایک گل دی انشاءاللہ دل دی تختی تے لکھ کے لے جانا، وہ بھی دن تھے کہ ادھر ہاتھ میں جام، اب تو رستے بھی نہ یاد رہے میں خانوں کے، کتنے ساری ساری رات چوریاں وارداتاں ڈکیٹیاں، کتنے آج ساری ساری رات رب دا قرآن نبی دا فرمان، کوئی تعارف نہیں، کوئی ملاقاتہ نہیں اپنے دوستانہ، جاؤ آج نبی بن کے میرے کو ٹائم منگو، فقیر ٹائم نہ دے میرا نام وٹا دیا جائے، میرے آنے چ بھی اللہ دی رضا ہے، میرے پڑھن چ بھی اللہ دی رضا ہے، میرے سفر چ بھی اللہ دی رضا ہے۔ سنو جدوں دے مولویاں نے پیسے مکاؤنے شروع کیتے نے، اللہ دی قسم اٹھا کے نہ دین دے تبلیغ دا سلسلہ رک گیا، گھراں دے گھر بے نماز زیادہ ہو گئے، کنجر خانہ زیادہ ہو گیا، بے پردگی زیادہ ہو گئی ہے، بے نماز زیادہ ہو گئے، بے ایمان زیادہ ہو گئے نے۔ بے ایمانی دی میں کیڑی تانوں دساں، میں تے ہر جگہ تے دسیا کرنا۔ 4 مہینے پہلے آڑو خریدے بڑے خوبصورت رتے لال، گھر جا کے توتے نے سارا رنگ ہی لے گیا، سارا رنگ ہی لے گیا۔ سنو تسی علاقے والے، جویں جویں تسی پانی پا کے دودھ نو پتلا کیتی جاندے ہو، تہاڈا ایمان بھی پتلا ہویا جاندا ہے۔ غریب بندہ بیچارہ 150 روپیہ دودھ دے کلو دے پردہ تو دینا انہوں پانی ہے، لگ تے قیامت والے دے پتہ لگ جائے گا، خریدن والیاں دے ہاتھ ہون گے تے ویچن والیاں دے گریبان ہون گے۔ اگلی گل سنو، نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمایا کیوں جی دی نعت سننی ہو دا فرمان بھی سن لو، کیوں نہیں قاری صاحب سناواں کہ نہیں؟ سنو، محبوب فرماندے نے جانور نو گال بھی نہیں کڈنی، ایک تے دی کو تھوڑی قریب کرو، تھوڑی آواز زیادہ کرو اندر سپیکر، یار جانور نو گال بھی، اے تے حلال جانور نے نا، کتے دا بچہ ہے بل بلا رہا ہے، پیاس دی وجہ تو کنجری نے پانی پیوایا ہے، آسمانہ تو آواز ہوندی میری مخلوق دے ترس کھان والی ہے، جا تیریاں غلطیاں میں نہیں ویندا، جا تینوں معاف کر کے تینوں جنت دے چھڈی۔ سنو، آج جتنے مجھاں نو ٹیکے لاؤندے ہو قیامت والے دن اتنے تانوں لگنے نے۔ دیکھو مجھ دی زندگی 10 سال ڈاکٹران دی ریسرچ دے مطابق ٹیکے لا لا کے انہوں 5 سالہ ساڑو پہ جانا، انہوں دے ذمہ دار کون ہے؟ اس سے مجھ دا ٹیکے را دودھ پیوا پیوا کے آج جا کے نوجوان ملازمت لے جاندہ، جا کے اپنی سی وی پیش کردہ اندر ٹیسٹ کرا کے لیا، نوجوانوں ہیپاٹائٹس ہوئی پی ٹیکے را دودھ پی پی کے، وہ دا ذمہ دار کون ہے؟ میں دعا کرنا اللہ سونے دا غلام بنا دے، اللہ سونے دا غلام بنا دے۔ ایندہ واسطے جے کوئی ذمہ دار بیٹھا ہے تے خدا واسطے کر کے، رزق دا معاملہ کدے کولے؟ رزق کنے دینا ہے؟ اللہ دی ذات تے بھروسہ رکھ، تینوں اتنا کہ رب دے گا، تیری سوچ تو ہی بالا تر۔ ایسا میں ساڑھے ایمان کمزور ہو گئے، پرا پرا دا دشمن بنے ہیں، پتر پیو دا دشمن بنے ہیں، دولت ہی خاطر۔ ہن میرا دل کردا ہے کہ نویں جے انداز وچ نا چند گلاں تواڈے نال کر کے حمد و نعت دا کام شروع کراں۔ حالانکہ فکر مینوں ہے، سفر میرا زیادہ ہے، حالانکہ شام دا ٹائم تو پہلے ڈیگر دا ٹائم سی، شاید اس دی نظر کو نہیں ہوندی، مینوں اللہ دی ذات تے بھروسہ ہے جڑا رب لیا سکدا ہے واپس بھی لے جا سکدا ہے انشاءاللہ تعالی۔ سنیے، فرمایا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے، لوگو جیڑا دنیا تے رہ کے کسے دا حق کھاندا ہے، کسے دے مال تے قبضہ کردا ہے، قیامت دا دن ہوئے گا، سورج کمیل دی مسافت ہوئے گا، پیراں وچ جُتی نہیں ہوئے گی، تن تے کپڑے نہیں ہون گے۔ فرمایا کملی والے مصطفیٰ نے صلی اللہ علیہ وسلم نے، جیڑا بندہ کسے دی چوری کرے گا وہی سامان او دے کندھیاں تے رکھیا جائے گا۔ ایک ایسا بھی خوش نصیب آئے گا، میرے نبی فرماندے نے اللہ دا قرآن دے سامنے انسان دی شکل بن کے آئے گا، اللہ سانو انہاں خوش نصیبہ چ لکھ دے گا۔ اللہ دا قرآن آکے گا مینوں پہچانی نہیں،
اللہ دا قرآن بولیا میں اللہ دا قرآن تو دنیا تے رہ کے میرے نال پیار کردا رہے میرے نال محبت کردا رہے اج میرا حق بندا ہے میں تیرے نال وفا کراں اج میرا حق بندا میں تیرے نال وفا کراں ایتھے بھابی سنی دے رولے اسی مسیتیں چھڑ دتیاں نمازاں پڑھنی چھڑ دتیاں نماز دا ٹائم ہے مکی دی مسجد اور نہ یہ بابیاں دی مسجد ہے یہ نہ پڑھو اپنی مسجد پڑھا کے جاندے جاندے نماز ہی ضائع ہو جاتی ادھر نہ جانی سنی دی مسجد خدا دا واسطہ جے سونے دا فرمان من کے نہ ایک دوے نال پیار کرو ایک دوے نال محبت کرو دو گلاں سنا کے اپنی انشاءاللہ حمد و نعت دا سلسلہ شروع کرنا سنو داڑھی مناونا یہودیاں دا کام میرے نبی نے فرمایا صلی اللہ علیہ وسلم نے داڑھی مناونا یہودیاں دا کام زنا کرنا یہودیاں دا کام جوا کھیلنا یہودیاں دا کام شراب پینا یہودیاں دا کام کلباں چ جانا یہودیاں دا کام نماز تو دور حج تو دور زکات تو دور یہودیاں دا کام قیامت دا دن ہوئے گا میرے نبی حوض کوثر تے کھلوتے ہون گے اللہ سارے نو پانی پلان دی توفیق عطا فرمائے اچھا میرے نبی صلی اللہ علیہ وسلم نے جان کے سارے ہی جھوٹ بولن والے غیبت کرن والے حسد کرن والے ملاوٹ کرن والے بے ایمانی کرن والے لوکاں دے حق کھاون والے لوکاں دے پلاٹا دے قبضے کرن والے جان کے سارے ہی بے نماز اگر میرے نبی نے جاندیاں توڑے تے سوال کر چھڑیا ساری زندگی یہودیاں دا کارخانہ چلان والے آج مزدوری میں محمد تو لینا آ گیا میں تینوں آخیا سی داڑھی رکھ تو مناوندا رہے ہیں میں آخیا شراب نہ پیوی پیندا رہے ہیں جھوٹ نہ بولی بولدا رہے ہیں ملاوٹ نہ کری کردا رہے ہیں بے ایمانی نہ کری کردا رہے ہیں تو قرآن دی تلاوت کر تو نیڑے نہیں جاندا رہے ہیں گوانڈیاں نو ذلیل نہ کری تو ذلیل کردا رہے ہیں برادری نہ پیار کری ذلیل کردا رہے ہیں میرے نبی فرمان گے سوکن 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 دفع ہو جاؤ دفع ہو جاؤ اوتھے تیرا میرا کی بنے آئیے سنیے شان رب العالمین دے بارے میں تے گلی گلی اعلان کردا رہنا وا ایس علاقے دے رہن والے ہو سکتا ہے دوبارہ تیری میری ملاقات نہ ہوئے زندگی دا بھروسہ کوئی نہیں مینوں تے بھی کوئی پتہ نہیں ہے میرا جڑا ساتھ تھلے آیا ہے اے ستا ہونا ہے کہ نہیں ہونا مینوں تے بھی کوئی بھروسہ نہیں کہ میں گھر جانا ہے کہ نہیں جانا مینوں تے بھی نہیں بھروسہ میں صبح دا سورج ویکھنا ہے کہ نہیں ویکھنا آئیے فقیر دیاں گلاں سنو نہ کوئی وڈا عالم دین نہ کوئی وڈا نعت خواں ایک او طالب علم جیڑا سب تو نالائق لیکن اج میں اپنے رب العالمین دی عظمت کیوں نہ بیان کر کے جاواں ساری کائنات نو بنان والا کون اللہ بنان والے پھر کیوں نہ کہہ دیواں پیار محبت نال دعوت دینا چاہنا ایویں نہیں مومن کہندے ہے دستگیر اللہ ہر شے تے قادر مولا قادر قدیر اللہ رب کل کائنات بنائی رب کل کائنات بنائی اے من دی ساری خدائی تینوں اجے سمجھ نہ آئی اس اللہ کو لوں ڈریا کر جیڑا کم نبی نے نہیں کیتا اج تو نہ بندیا کریا کر در رب دا چھڑ کے تو بندیا سارے قبراں تے نہ دھریا کرے ایویں نہیں مومن کہندے ہے دستگیر اللہ ہر شے تے قادر مولا قادر قدیر اللہ شان رب العالمین دے بارے کیوں نہ اعلان کر دیواں کیوں نہ کہہ دیواں تویں بخشن ہار مولا تویں بخشن ہار تویں بخشن ہار مولا تویں بخشن ہار 70 ماواں نالوں ود کے کرنا اے تو پیار کہہ دیو سبحان اللہ ایک باری پھر کہہ دیو تیرے حسن دیاں کرناں نے
چن ستارے یا مولا چن ستارے یا مولا تیرا ہر دم ذکر کریں دے مست نظارے یا مولا مست نظارے یا مولا مست نظارے یا مولا مست نظارے یا مولا تیرا ذکر کریں دے رہندے گلشن تے گلزار تو بخشن ہار مولا تو بخشن ہار تو نے اتنا دیا دیتا ہی گیا تو نے اتنا دیا دیتا ہی گیا رخ موڑ دیے دریاؤں کے میں نے ہوا میں اڑنا سیکھ لیا میری اگلی نظر ستاروں پر پھر بھی ہے تیرے سہاروں پر بخشن ہار مولا تو بخشن ہار تیرے در تے آن کھلوتا لے کے پنڈ گناہاں دی لے کے پنڈ گناہاں دی معاف کری تو سونے ربا ڈور نہ ٹوٹ جائے ساواں دی ڈور نہ ٹوٹ جائے ساواں دی توبہ توبہ میری توبہ توبہ استغفار تمہیں بخشن ہار مولا تمہیں بخشن ہار ہاتھ جوڑاں تے ترلے پاواں روواں تے کرلاواں میں روواں تے کرلاواں میں چھڈ کے تیرا بوا یا رب کیڑے در تے جاواں میں کیڑے در تے جاواں میں حشر دیاڑے شرما رکھ لئی اسیاں بڑے گناہگار تویں بخشن ہار مولا تویں بخشن ہار انا آتینا کل کوثر ویچ قرآن دے آیا ویچ قرآن دے آیا جس نو حوض کوثر دا تو مالک اللہ بنایا مالک اللہ بنایا دل وچ لے کے آئے سارے سونے نبی دا پیار تویں بخشن ہار مولا تویں بخشن ہار یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول شان رب العالمین سنن والے ہو پھر کیوں نہ میں اعلان کر دیواں اس ذات دے بارے میں تے گلی گلی اعلان کردہ رہنا وا سنیے ذرا اور ساری کائنات نو بنان والا کون ہے تینوں اور مینوں رزق دین والا کون ہے اللہ دین والا ہے پھر کیوں نہ اعلان کرا بگڑ سارے کم بناوندا اللہ سارے دی گل بناوندا اللہ سارے دی گل بناوندا اللہ پتھراں دے وچ کیڑیاں نو کوئی فکر نہیں پتھراں دے وچ کیڑیاں نو کوئی فکر نہیں گھر گھر دے وچ رزق پوچھوندا جنہاں نو اللہ رزق دیندا ہے اوہی بولن گھر گھر دے وچ رزق پوچھوندا اللہ سارے دی گل بناوندا اللہ مینوں یاد تو کر میں تینوں یاد کرا مینوں یاد تو کر میں تینوں یاد کرا وچ قرآن دے خود فرماوندا اللہ سارے دی گل بناوندا اللہ سارے دی گل بناوندا اللہ جیڑا دل نال اللہ اللہ کردا اے جیڑا دل نال اللہ اللہ کردا اے اس نو اپنا حرم وکھاوندا
اللہ سارے دی گل بناوندا اللہ سارے دی گل بناوندا اللہ اے بختاں دے ماریو رب نو یاد کرو اے بختاں دے ماریو رب نو یاد کرو ستے ہوئے لکھ جگاوندا اللہ سارے دی گل بناوندا اللہ اور سنیے ستے ہوئے لکھ کون جگاندا ہے اللہ حضرت سلیمان علیہ السلام نے جنگل چ گزرے تو مچھ ایک لکڑی وڈ رہا کہنے لگا تھا کی کرنا ہے جی بچیاں دی روزی اچھا اس گل دے اندر ایک بڑی وڈی دلیل ہے جیڑی تانوں اج سمجھانا چاہنا اس آ کے چھڈ پرا لکڑا وڑیاں اب پکڑ ایک لال لے کے چلا جائے لال پکڑیا ہے اتنا قیمتی لال این پکڑی جاندہ ہے آسمانوں تو نہ اڑدی اڑدی ال آئی انہیں گوشت دا ٹکڑا سمجھ کے انہوں چک لے کاردی نو جا کے کہندہ اللہ علیہ آج میں نے ایک لال ملے اس آکھا جاوے پران چڈو جائے لال ملے اے منہ تے مسور دی دال لال تینوں کچھو لبن لکڑی لے کے تو پانا بناونا سیر لکڑی وڈنے لگا حضرت سلیمان علیہ السلام پھر آئے پتہ ہے حضرت سلیمان علیہ السلام کون ہے حضرت داؤد علیہ السلام دے صاحبزادے نے وہ کہندا پھر لکڑی کہندا جی ہاتھ رکھیا سی اتو اللہ کے چکے لے گئی اچھا چلو اس طرح کر ایک ہور لے جا انہوں نے منہ پا لا کہندا ٹھیک ہے ہن تو نہیں نہ کوئی لے کرنے دریا لنگن لگا تھوڑا جا پیر نیواں گیا تکر گوتا آیا تو منہ چو لال بار جا پہ کاردی نو کہنے لگا اللہ علیہ ایک میں جو آج ہور ملیا سی ہو سکتا چپ کروے جھوٹاں دی پانڈی بننی کھڑوتا لال لبا تیرے اے بوتھا تے تنو لا تو لکڑی وڈ کے لیا دوسرا دن ہویا تیسرا سلیمان علیہ السلام نے پوچھے اب یہاں بھی موڑ آ گیا وہ جی پانی چنا ڈگ پیا گوتا آ گیا تو منہ چو نکل گیا کہنا ہونے نکالا صافہ پکڑ کنی پلے بن کے تینوں سر تے بن لا جنہ میں پانی ڈونگا ہے نو کٹ کے بن لوی گوتا نہیں تینوں آئے گا جا رہا تے ویکھیا تے گھوڑی سوار چنگا تیز آ رہا ہے انہیں ماریا ہاتھ تے صافہ لیندا تے آ گیا گھر والے نے آندا اللہ والی اج بھی مینوں ایک لال ڈیجا پر گھوڑی سوار لے گیا کہندی اگاں واسطے میرے سامنے لال دی گل نہ کری تو چپ کر کے نکل جا تو لکڑی نہ لے آن دے بہانے بناونا وہ بیبیاں نے نا جی ایک بیبی دا خامد بڑا اللہ دا ولی سی انہیں کہا میں جو کر دیتا ہو سکا جان نہیں آوے تینوں وڈے ولی نو ایک دن اپنے گھر دے چھت اڑ کے لنگیا تو بی ویکھ دی ماشاءاللہ میرا سائیں ولی بنیا ہوندا ولی تے آئے نا کہ جڑا آواز چڑدا جاندا ہے وہ آیا کہنا بیوی کہنے لگی تو ہی ولی بنیا وانا ہے ولی تا اج ساڈی چھت توڑ کے لنگی او ہی ولی اس کہ کرم والیو میں ہی سی او کہ تا پر ڈنگے ڈنگے مردا جانا ہے اچھا وہ کہنے لگی اگاں واسطے میرے سامنے لال دی گل نہ کری تے جا کم کر اپنے کم تے چلا جا حضرت سلیمان علیہ السلام جدو ویکھیا دل دے اندر خیال آیا میرے بھائی اگر میں تیری تقدیر بدلنا چاہواں تے میں نہیں بدل سکدا تیری تقدیر ادو بدلے گی جدو رب چاہے گا ہن تم ہی سجدے تے ڈگ پاؤ میں بھی ڈگ پاؤں اللہ دے حالات بہتر کر دے پھر اللہ دا نبی سلیمان علیہ السلام سجدے وہ مچھی بھی سجدے کہندا جا ہن اللہ دے بندے کم کر این کر کے ٹہنے نو ماریا نا ٹپا تھلے ڈگیا تو تیل دا آلنا سی وچوں لال لب گیا وچوں کی لبیا لال لب گیا آ رہا بڑی خوشی دے اندر مٹھ دے اندر بند کیتا ہے گھوڑی سوار آیا کہندا اللہ دا نا ہی میں جڑی غلطی کر بیٹھا مینوں معاف کری مینوں صافے دی لوڑ سی تے اپنا صافہ لے لا جدوں صافے دی گنڈ کھولی نا تے وچے اوویں ہی لال بدھا آیا اگا نکلیا جدوں دریا لنگن لگا نا تے مچھی کدے اگے آوے کدے پیچھے آوے انہیں ماریا ہاتھ مچھی نو پکڑ لیا گھر گیا کہندا اللہ علیہ تو کہنی لال نہیں لبا ویکھ دو لال نہیں جلدی کر اج مچھی پکا دریا چ مچھی بھی بڑی وڈی لب گئی جدوں مچھی دا پیٹ چا کیتا وچوں بھی لال نکل آیا انسان کسے نو امیر کرنا چاہے نہیں کر سکدا جنوں اللہ امیر کرے وہی ہوندا ہے ایتھوں ایک دلیل لبھی ہے وہ مالک کون ہے اللہ جدے بارے میں تے گلی گلی اعلان کردا رہنا لوگو
یا رب سائیں کرم کماویں تے سن ساڈیاں فریاداں جنہاں کول اولاد نہیں مولا تو انہاں دے اولاداں یا رب علی حسین یا سوالی کہ تو ملکاں دے والی ساڈے جیاں گناہگارانو مولا پہلے جگہ تے کر دی تھی پہلے تے کدے نہ موڑی خالی سواری اساں توبہ کی تھی تے 200 واری بنی مڑوی اسی توبہ کر دے تے یا رب ساڈی منی میری روح پہ رب رب کر دیے دل کر دے اللہ اللہ کہہ دیو ایک باری پھر کہہ دیو میری روح پہ رب رب کر دیے دل کر دے اللہ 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 جس دن دا میں یارا پھڑیا ہے ایک رب دی توحید دا پلہ ہو میری روح پہ رب رب کر دیے دل کر دے اللہ اللہ جدو مینو منو مکائیے جی جدو مینو منو مکائیے جی جدو اندر چاہتی پائیے جی جدو مینو منو مکائیے جی جدو اندر چاہتی پائیے جی پھر بندہ رہندا نکلا ہو اللہ اللہ میری روح پہ رب رب کر دیے دل کر دے اللہ اللہ او جدو رب دی یار رضا ہووے او جدو دل وچ خوف خدا ہووے جدو رب دی یار رضا ہووے جدو دل وچ خوف خدا ہووے پانی تے تر دے مسلح اللہ اللہ میری روح پہ رب رب کر دیے دل کر دے اللہ اللہ زمیندارو ہل واؤندے ہو پٹھے کڈدے ہو وڈ کے مجھاں اگے پاؤندے ہو مجھاں دیاں کالیاں کالیاں تھڑاں وچوں چٹے رنگ دا دودھ دین والا کون ہے اللہ دین والا ہے زمیندارو چٹے رنگ دا دودھ دین والا کون ہے اللہ دین والا ہے او پٹھیاں دے وچ دودھ مشیناں لگیاں نے کالے تھڑاں وچ ویکھو تاراں بگیاں نے تے دودھ دے وچوں دہی تے دہی وچوں تھندا اے مر جانے مالک زندہ اے مر جانے مالک زندہ اے او ٹڈاں دے وچ پانڈے رکھے ہوئے نے مرغی دے وچ آنڈے رکھے ہوئے نے تے کدھروں بنیا بندہ تے کدھروں پرندہ اے مر جانے مالک زندہ اے ایک دن آخر دنیا چھڑ کے جانا ہے تیرا میرا بندیا قبر ٹھکانا ہے تے دس تینوں مینو رزق کون دیندا ہے مر جانے مالک زندہ ہے کہہ دیو شان رب العالمین سن والے ہو میں دعا کرنا اللہ سارے دے میرے سمیت گناہ معاف کر دے
آمین کہہ دیو کوئی وہابی آیا ہے کوئی سنی آیا ہے کوئی بریلوی آیا ہے دیوبندی آیا ہے کوئی اہل حدیث بیٹھے کوئی بھی ہو اللہ سارے دی حاضری قبول کر لا عرشاں والے ربا ملک پاکستان دیاں حفاظتاں فرماد آمین کہہ دیو پھر کیوں نہ کہہ دے ماں شان رب العالمین دے بارے میں تے گلی گلی اعلان کردہ رہنا او خالق کون ہے اللہ پچھلی رات دا ویلا ہوئے ساری دنیا ستی ہوئے نرم گرم بسترہ چھڑ دینی اللہ دے کارے چاہ کے نا او دے ڈر تو دو چار اکھ وچوں قطرے بہانا تیرا کام ہے تیری ساری زندگی دے گناہ معاف کر دینا میرے رب تک اتنی شان والا میرا رب العالمین ہے تیرے آنے چا دیر ہو سکتی ہے انہوں معاف کرن لگا دیر نہیں ہو سکتی اتنی غفلت دی نیندر ستے پہ مالک ویکھ رہا ہے مالک بے ایمانی کرن والے ہو مالک ویکھ رہا ہے ملاوٹ کرن والے ہو مالک ویکھ رہا ہے پچھلی رات دا ویلا ہوئے اللہ دی بارگاہ دے اندر آ گیا کر تے آ کے آکھیا کر میرے کول ہے باندے انبار اللہ تیری ذات غفار ستار اللہ تیری ٹھاٹ رحمت دووے میرے جیسا آسی کیوں بے آس ہووے ہے ایمان میرا تو حاجت روائے نہ تیرے سوا کوئی مشکل کشائے میں غیران دے درتے کیوں دامن پھیلاواں کیوں مشرک بنا کیوں جہنم نو جاواں قبر دے عذابوں تو کر دے آسانی تیری مہربانی تیری مہربانی میں عاجز نہیں مانا تے بے کس بیچارہ مگر تیری رحمت دا مولا سہارا میں ہر ویلے تیرے ادھر تو ہی منگا تو دیندہ نہ تھکے میں لیندہ نہ سنگا قبر دے عذابوں تو کر دے آسانی تیری مہربانی تیری مہربانی کدے آکے آکھیا کر معافی آندے کل ماج پھر اللہ سونیا معافی آندے کل ماج پھر اللہ سونیا گل پسند تینوں دیر اللہ سونیا معافی آندے کل ماج تیرا دار چھڑ کے تے اور کیتے جانا نہیں تیرے باجو سارے نو میں کیتے بھی جھکانا نہیں آندے آندے ہو گئی میں تو دیر اللہ سونیا معافی آندے کل مج پھر اللہ سونیا یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سونے نبی دی شان سن والے ہو آج تو انہوں نہ سنان لگا جڑی مدینے کھلو کے 5 نمبر مسجد نبوی دا دروازہ سامنے روزہ مبارک اے 5 نمبر دروازہ 372 نمبر گیٹ جناب حمام دے سامنے سنیے ذرا سیالکوٹ دے بندے کجراں والے دے بندے مینوں کہنے لگے مولوی منظور میں کہا ضرور کہندے یار کوئی نعت سناؤ میں کہا نعت سنا دے ماں
کہندے نے سناؤ. میں کیا سونے دے گھر چ کھڑوتے ہاں تے سونے دی نعت پڑھاں گا. نال دا کہن لگا شورتے پکڑ لین گے. میں کیا کوئی گل نہیں, اگر سونے دیا نعتاں پڑھدیاں ایتھے بھی جیل چ رہ لیا تے کوئی گل نہیں, امام احمد بن حنبل دی سنت پوری ہو جائے گی. سنیے ذرا, نعت پڑھنی شروع کر دیتی, نیٹ تے موجود ہے. میں کیا ایویں مولوی او لڑدے پھر دے ہو, کوئی کہندا حضور نور ہے, کوئی کہندا حضور بشر ہے. سنو ذرا, حضور دا جواب نہیں جواب رہن دے. اگر تسی چاہندے ہو سونے نبی دے ہتھوں حوضے کوثر دا پانی مل جائے, مل کے میرے نال پڑھو. عرشاں والیا ربا جڑے اچھی پڑھن اج رات ہی میرے نبی دا خواب دے اندر دیدار کرا دیوی. حضور دا جواب نہیں جواب رہن دے, حضور دا جواب نہیں جواب رہن دے. لا جواب نو تو لا جواب رہن دے. پڑھ لو سارے اچھی آواز نال, یا اللہ جڑا ہولی بولے او دی سم بند ہو جائے. حضور دا جواب نہیں جواب رہن دے, حضور دا جواب نہیں جواب رہن دے. لا جواب نو تو لا جواب رہن دے. جہڑے دن دا پڑھیا رب دے قرآن نو, سینے لایا سونے نبی دے فرمان نو. میسج نوٹ کر لو, جہڑے دن دا پڑھیا ویکھو میرے ال, جہڑے دن دا پڑھیا رب دے قرآن نو, سینے لایا سونے نبی دے فرمان نو. چھوڑ پارا اور کوئی کتاب رہن دے, چھوڑ پارا اور کوئی کتاب رہن دے. لا جواب نو تو لا جواب رہن دے. حسن و حسین میری اکھیاں دے تارے نے, حیدر قرار مینوں جان تو بھی پیارے نے. ان گل نہیں بننی, ہاتھ کھڑا کر کے کہہ دو سبحان اللہ. ایک باری پھر کہہ دو سبحان اللہ. حسن و حسین میری اکھیاں دے تارے نے, حیدر قرار مینوں جان تو بھی پیارے نے. یہ جنتی نواب نے نواب رہن دے, یہ جنتی نواب نے نواب رہن دے. لا جواب نو تو لا, بولو بولو, لا جواب نو تو لا جواب رہن دے. حضور دا جواب نہیں جواب رہن دے. لا جواب نو تو لا جواب رہن دے. میں شرد دن جدوں دھپ نے ستاونا ہے, آمینہ دے لالے اودوں کم ساڈے آونا ہے. کہہ دیو کہہ دیو, میں شرد دن جدوں دھپ نے ستاونا ہے, آمینہ دے لالے اودوں کم ساڈے آونا ہے. میرے اے غلام اللہ میرے اے غلام نے, میرے اے غلام نے حساب رہن دے. تڑپ جاؤ میرے نبی دے غلاموں, میرے اے غلام نے حساب رہن دے. لا جواب نو تو لا جواب رہن دے. مدنی دی بات سن اللہ فرمان گے, تیرے اے غلام سارے جنتاں نو جان گے. تیرے اے غلام سارے جنتاں نو جان گے. پر شرط ہی سونیا شرک دے کولوں پاک ہین جے. لا جواب نو تو لا جواب رہن دے. خزینیاں دی بات نہ نگینے دی بات کر, کملیا حضور دے پسینے دی بات کر.
کملیا حضور دے پسینے دی بات کر چھوڑ پارا ذکر غلاب رہن دے چھوڑ پارا ذکر غلاب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے کہہ دیو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم صلی اللہ سنیے ذرا دلاں وچ اذان تھے نہیں اذان دنیا اذان نہ ہو رہی ختم ہو گئی اچھا دلاں وچ ہو بے احمد دا کاش کدے تسی ساؤنڈ منگایا ہوندا مینوں پڑھن دا سواد آوندا تینوں سنن دا سواد ساؤنڈ بھی ٹوری ہے تے مولوی بھی لوری ہے دلاں وچ ہو بے احمد دا خزانہ ہونا چاہیے لباں تے کملی والے دا ترانہ ہونا چاہیے جدوں وقت نظارہ ہوئے مدینے دی فضا ہوئے اکھاں دے سامنے منظر سہانا ہونا چاہیے پھر کیوں نہ کہہ دیواں گلیاں دی مدینے دی ٹورن داتا پڑھن والا بھی تواڈے سامنے لکھن والا بھی تواڈے سامنے حرم وچ کھلو کے بابے دے کندھے تے ہاتھ رکھ کے پوری دنیا تے وائرل ہو گئی میں فقیر تواڈے سامنے کھلوتا میرپور دا بندہ رہن والا سی حاجی عبداللطیف صاحب اللہ نو پیارے ہو گئے اللہ انہوں نے جنت الفردوس عطا فرمائے آمین کہہ دی بعد وچ مینوں پتہ لگا بزرگ کیوں روندے سن ہو سکتا ہے دوبارہ ایتھے آنا نصیب نہ ہوئے مینوں کہندے نے میں ہنے دعا کر کے نکلیا بیت اللہ دا دروازہ پکڑ کے اللہ کدے مولوی منظور نہ ملاقات کراویں وہ مالک اتنا مہربان نکلے انہیں حرم دے وچ ملاقات کرا دیتی سارے کام تے اللہ دی رحمت نہ میرا مالک کردا ہے تو ایتھوں کر کے منگ کے ویکھتے سے تیری ہر مشکل آسان نہ ہوئے تو پھر گل کرے ادھت منگی یا اللہ معاف کر یا اللہ معاف کر دعا ہاتھ تیرا بے ایمانی لے ہوندا ہے یا اللہ معاف کر یا اللہ معاف کر اگلے دن جڑا والے دے اندر سیلمے دا افتتاح آیا تے مولانا صاحب قرآن دی تلاوت کیتی ہے جڑا والے دے اندر کنجریاں دے اسٹیج ڈرامے واسطے مولانا صاحب دعا کر رہے ہیں او دا ترجمہ میں ایک جگہ تیج بھی کیتا ہے سیلمے دے افتتاح تے مولوی تقریر کر کے تلاوت کر کے دعا کر رہے ہیں میں کہ مولوی یا اللہ اسی اگے بڑے بے غیرت ہیں مزید سانو بے غیرت کر دے اسی اگے بڑے لانتی ہیں مزید سانو لانتی کر دے اسی اگے جنمی ہیں مزید سانو جنمی کر دے سیلمے دے افتتاح تے جتھے کنجریاں دے گیت چل رہے ہیں جتھے مجرے چل رہے ہیں نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماندے ہیں عورت گھر دے اندر اچھی آواز نہ قرآن نہ پڑھے کہ دی آواز غیر محرم دے کرنا تے نہ جائے ہون تے ماشاءاللہ نیٹ کھولو گانے بن کے مہندیاں لا کے بیوٹی پارلر تو آ کے جد میں پہنچی شہر مدینے ایک حاجی لایا مینو گھٹ کے سینے لفظ نہ ہوئے او صدا جڑی چور دی صدا انہیں شرم نہیں آئی
حیا نہیں آیا، انہوں اجازت کنے دیتی؟ آئیے سنیے. گلیوں دی مدینے دی تو رہن دا تہاں مزہ آوندا، اے باغوں دے کھجورا دے پھرن دا تہاں مزہ آوندا. کبھی کیف و مستی میں آ کر تو دیکھو، مزے قربتوں کے اٹھا کر تو دیکھو، مجھے پوچھتے ہو کہ کیا ہے مدینہ، کبھی تم مدینے میں جا کر تو دیکھو. گلیوں دی یا اللہ جڑا میرے نال مل کے پڑھے ایسے سال مکے مدینے لے جاویں. گلیوں دی مدینے دی تو رہن دا تاں یا اللہ جڑا ہوڑی بولے کراچیوں واپس کر لویں، جڑا اچھی بولے مکے مدینے لے جائیں. گلیوں دی تو رہن دا تاں ایک باری پھر پڑھو. گلیوں دی تو رہن دا تاں مزہ آوندا، مرن تو میں نہیں ڈردا، اے موت ایک دن تے آنی پر قبر ہوندی باقی دے وچ مرن دا تاں مزہ آوندا. قبر ہوندی باقی دے وچ مرن دا تاں مزہ آوندا. قبر ہوندی باقی دے وچ مرن دا تاں مزہ آوندا. گلیوں دی تو رہن دا تاں مزہ آوندا. اے سینہ منبر نال آوندا، سبز گنبد دی چھاں آوندی، اساں مدتاں دے سکدیاں نو ٹھہرن دا تاں مزہ آوندا. تاں تے مینوں کہنا پوے گا جدوں میں مدینے پہنچیا، مسجد قبلہ تین ویکھی، مسجد بلال ویکھی، ریاض الجنہ دے اندر کھلوتا، جنت البقیع ویکھی، اود پہاڑ ویکھیا. پھر مینوں کہنا پیا گھر بے مثال آقا دا، رتبہ کمال آقا دا. کہہ دیو گھر بے مثال آقا دا، رتبہ کمال آقا دا. جنت نو لے کے جائے گا اے پیار میرے آقا دا. گھر بے مثال آقا دا، رتبہ کمال. پڑھ لو سارے. گھر بے مثال آقا دا، رتبہ کمال آقا دا. غاراں دے وچ جا کے قرآن پڑھ دے رہے، امت دے لئی دعاواں سرکار کر دے رہے. قرآن دا خلاصہ اے اخلاق میرے آقا دا. گھر بے مثال آقا دا، رتبہ کمال آقا دا. آخری شعر تو میرا سلام. میں انہیں انشاءاللہ تعالیٰ امید رکھاں گا جدو تسی میں نے دوبارہ بلاؤنا ہے نا، انشاءاللہ تعالیٰ سون دا انتظام ہوئے گا. 2 گھنٹیاں دا زور اس 1 گھنٹے تے لگ گیا. 2 گھنٹیاں دا میں دعا کرنا اللہ آج دی حاضری ساڑی قبول کر لیں. میں نے ایک بندے نے پوچھا مولوی صاحب تسی بڑی صحابہ دی اہل بیت دی شان بیان کر دے ہو، دسو توڑا یزید دے بارے کی خیال ہے؟
میں کہا تینوں یزید مبارک کہ مینوں حسن و حسین مبارک. میری سدھی جی گل ہے، میری اپنی محبت ہے، بھاویں فتوے لاؤ جو مرضی کرو، میری محبت اہل بیت نال. میں کہ تو یزید دا جھنڈا پکڑ کے او دے نال جاویں، میں حسن و حسین دے پیچھے پیچھے جنت میں ٹر جاؤں گا. میں انہاں دی شان بیان کراں. وہ بندہ بڑے غصے نال ویکھیا، ادو پھر مینوں کہنا پیا کوئی جلدا تے جلے میں جلاواں گا، میں تے رتبے حسین دے سناواں گا. حسین یار میری اکھیاں دا نور، حسین یار میری اکھیاں دا نور، حسن میرے دل دا سرور، حسن میرے دل دا سرور. او جیڑا مندان منوں میں مناواں گا، میں تے رتبے حسین دے سناواں گا. دل وچ رکھ لے پیارے علی دے بچیاں دا، سوہنا اے کردار علی دے بچیاں دا. دل وچ رکھ لے پیارے علی دے بچیاں دا، سوہنا اے کردار علی دے بچیاں دا. ساری رات مسلط رب نو راضی کریں، ساری رات مسلط رب نو راضی کریں. تہجد نال پیارے علی دے پڑھ لو سارے، تہجد نال پیارے علی دے بچیاں دا، سوہنا اے کردار علی دے بچیاں دا. کربل وچ صبر کر کے وکھا چھڈیا، کربل وچ صبر کر کے وکھا چھڈیا. اچا اے معیار علی دے بچیاں دا، سوہنا اے کردار علی دے بچیاں دا. کیوں نہ کہہ دیواں جے تو رسے ہوئے رب نو مناونا اکھ دی بنا لے تصویر. جیڑے جاندے بیت اللہ اوتھے کہرن اللہ اللہ، جیڑے جاندے بیت اللہ اوتھے کہرن اللہ، جیڑے جاندے بیت اللہ سو رب دی انہاں دا بیڑا پار ہوندا اے. خواب وچ نبی دے غلاماں نوں ہی نبی دا دیدار ہوندا اے. انشاءاللہ تعالی کدے پھر موقع ملے حاضر ہوں گے. میں دعا کرنا اللہ سارے دی حاضری قبول فرمائے. آج دی انشاءاللہ تعالی ریکارڈنگ آج دا تو پورا دا پورا انہاں دے نیٹ دے اتے پروگرام انشاءاللہ تعالی تواڈے سامنے ویڈیو بنا رہے ہیں یوٹیوب تے، فیس بک تے اور اسی طرح ہی ٹویٹر تے سارے پاسے وائرل کر دینے. انہاں دے چینل نو سبسکرائب بھی کرو، لائک بھی کرو، شیئر بھی کرو. اصلاح مسلم، اصلاح مسلم انہاں دے چینل نو سبسکرائب بھی کرو، شیئر بھی کرو. جڑیاں کوڑیاں تانوں گلاں کیتے لگدا دوبارہ تساں مینوں کو نہیں سدنا انشاءاللہ. پانی پھر گیا اور مٹھیاں گلاں انشاءاللہ. نہیں جی کوئی گل نہیں. میں دعا کرنا اللہ سونے دا غلام بنا دے، اللہ سونے دی غلامی ساڈی زندگی گزار دے. ہن آخر تے جڑا میں تواڈے تو کم لینا چاہنا، سونے دی سنت دے مطابق عمل کرو گے؟ کرو گے؟ سفر چ مسافر بندہ رستے چ بھی دعا کرانگا. ہن جڑے سارے مجمع چ آئے سنن آئے بیٹھے ہو، نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمان جڑا صلح چ پہل کرے انہوں ایک حج دا ثواب مل جاتا ہے. جڑے آپس وچ لڑے ہو بھلا جڑے اس مجمع چ بیٹھے نے تے ایک دوے نوں نہیں بلاوندے، اٹھ کے جفی پان کے لگ پتا جاوے کہ سونے دے غلام نے یا دل چ نفرت رکھن والے نے. جڑے آپس تھوڑا جہا بھی بولے ہو نہیں بلاوندے ہو. اور سنو حدیث یاد آئی، سنا دے ماں. فرمایا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے، لوگوں
جیڑا مسلمان دے نال ایک سال پورا نہیں بولدا انہیں ایک انسان دا قتل کیتا ہے۔ ہن جیڑے آپس سے لڑے ہو اٹھا کے جفی پاؤ، ایک دوے نال صلح کر لو۔ جے اگر اتنے موجود نہیں بیٹھے، ہاں جی ہے کوئی اتنے جوڑا، کوئی جوڑا اتنے ہے جڑا آپس سے نہیں بولتا تو اٹھ کے جفی پا لے۔ وہ اللہ دی قسم نک نو رکھیا ابو جہل جہنم دا بالن بن گیا۔ نیوں جاؤ، جتنا نیوں جاؤ گے اتنا رب دی بارگاہ وچ قریب ہو جاؤ گے۔ کیوں جی صلح کرو گے کہ نہیں آپس وچ؟ کچھ نہیں منگیا تواڈے تو، میں کچھ نہیں منگیا، صرف ایک ہی ہے، پرا بیٹھے ہو، محلے دار بیٹھے ہو، کوئی وعدہ گھاٹا ہو بھی گیا، شیطان نے لڑائی پا بھی دیتی ہے، یار آپس سے صلح کر لو، کرو گے نا انشاءاللہ۔ اللہ تعالیٰ تواڈے سارے تو اور میرے تے رحمتاں دے نزول فرمائے۔ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ یا ایتها النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ یا اللہ جتنے بھی اسی بیٹھے اللہ ساڈو ساریاں نو ساڈے ساریاں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ اللہ سونیاں زندہ رکھی تے شان نال ماری تے ایمان نال اللہ مردی باقی کلمہ نصیب فرما۔ اللہ روئے زمین تے جتنے مسلمان بیمار نے اللہ سبنا نو شفا عطا فرما۔ اللہ فلسطین والیاں دیاں غیبانہ امداداں فرما۔ اللہ مقبوضہ کشمیر دے اندر جتنے مسلمان ظلم دی چکی جو پیس رہے نے اللہ انہاں دیا حفاظتاں فرما۔ اللہ جتھے کتے مسلمان پریشان ہیں پریشانیاں دور فرما۔ اللہ جڑے بے نماز نے نمازی بنا۔ اللہ جڑے ایک دوے نال لڑے ہوئے نے ایک دوے نال صلح کرنے دی توفیق عطا فرما۔ اللہ جتنے روئے زمین تے تیرے گھر نے جنیاں مسجدہ نے اللہ سبنا نو آباد فرما۔ اللہ سبنا نو آباد فرما۔ جڑے لوگ تیرے گھرانو آباد کر دینے اللہ انہاں دے گھرانو آباد فرما۔ اللہ جڑے لوگ تیرے گھران دے اندر فتنے بن جاندے نے اللہ انہاں نو ہدایت نصیب فرما۔ اللہ جنہ لوگاں دے پیسے خرچ ہوئے نے تیرے گھر دے اتے اللہ قبول فرما کے ذریعہ نجات بنا۔ اللہ کوئی وہابی ہے، سنی ہے، بریلوی ہے، دیوبندی ہے، حنفی ہے، شافی ہے، مالکی ہے، حملی ہے، سولوردی ہے، قادری ہے، اللہ ایک دوے نال پیار کرنے دی توفیق عطا فرما۔ اللہ جتھے قرآن حدیث آ جائے اللہ برادری اللہ نہ ویکھن، اے رشتہ داری اللہ نہ ویکھن، مولوی اللہ نہ ویکھن، ویکھن تے تیرے قرآن اللہ ویکھن، تیرے نبی دے فرمان اللہ ویکھن۔ اللہ ایک دوے نال پیار کرنے دی توفیق عطا فرما۔ اللہ سونیا زندہ رکھی تے شان نال ماری تے ایمان نال اللہ مردی باقی کلمہ نصیب فرما۔ اللہ روئے زمین تے جتنے مسلمان بیمار نے میرے سمیت کوئی کسی مرض دے اندر مبتلا ہے اللہ اپنی رحمت نہ شفا عطا فرما۔ اللہ جنہاں نے مینوں بلائے جنہاں نے رابطے کیتے نے اللہ انہاں دی محبت قبول فرما کے ذریعہ نجات بنا۔ اللہ جنہاں تیری رضا واسطے مینوں سنے تیرا قرآن سنے تیرے نبی دا فرمان سنے تیری شان سنیے تیرے نبی دی شان سنیے اللہ قبول فرما کے ذریعہ نجات بنا۔ اللہ ساڑیاں بچیاں نو نیک تے نمازی بنا۔ اللہ سونیا جتنی روئے زمین تے میریاں روحانی ماواں روحانی بہنا مسلمان روحانی بیٹیاں اللہ پردہ کرنے دی توفیق عطا فرما۔ اللہ نمازاں پڑھن دی توفیق عطا فرما۔ اللہ جنہاں نے مینوں بلائے جس بیٹے دی خوشی دے اندر انہاں نے مینوں بلائے اللہ نیک صالح بیٹے عطا فرما نیک صالح بیٹے عطا فرما۔ اللہ دو خاندانانو شیطان دی شر تو محفوظ فرما شیطان دی شر تو محفوظ فرما۔ سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ ماشاء اللہ جی اللہ تعالیٰ